سیدہ دے چاچا عباس پتراں نوں مل لگ گئے نیں۔ ہائے کر، ہائے کر، متاں بس گل سجاد ہوئی۔ سیدہ دے ارمان، اج وطن ہووے ہا۔ یا زہرا، یا زہرا، کدی تاں وسدے آئے نیں۔ سیدہ دے اکبر بھرا، ذرا باقر دی غربت ویکھ۔ ہائے کرن آلیا، سیدہ دے اچا نہ بول، میرا 40 حویلی چوں ہکو رہ گیا اے۔ یا زہرا، نقصان ویکھیں اس ویلے دا۔ ہائے کرن آلیا، ہتھ بنھ کے آہدی اے، قیدیا، بڑا سوہنا پتر ای، مینوں ویچ چھوڑ۔ پردے داراں دے حصے دا جملہ اے، سجاد باقر نوں ہاں نال لا کے آہدا، اچا نہ بول، ایندی ماں وی نال۔ قیدی کیڈا غریب اے، سیدہ دے ماں نہیں، ایندیاں بھیناں وی نال۔ واہ واہ، واہ واہ۔ ہائے کر دے تاں وی سین راضی ہو جاسی۔ ہائے کرن آلیو، محمد باقر دی، بابا لکھ واری آکھاں، محمد باقر نوں ہاں نال لا کے سجاد زمین چھوڑی۔ ہتھ بنھ کے آہدی اے، قیدیا، بڑا سوہنا پتر ای، زنداناں چ رل گئی ای۔ پتر چا ویچ، ویچن دا نام آیا، محمد باقر نکے نکے رسیاں آلے ہتھ رت بھری ڈاڑھی تلے رکھے۔ تڑپ جاؤ گے، تاریخی جملہ ہونا اے، مصائب دا اگر پہنچا لیا۔ رو رو کے آہدا اے، بابا، اک واری مینوں زمین تے لہا۔ سیدہ دا ناں وے لال، اج توں بعد بازار اچ نہیں بہنا، انہاں شامیاں تیرا مل پایا۔ ہائے کرن آلیا، نکے نکے ہتھ بنھ کے آہدا اے، بابا، آہدی جو ای مینوں ویچ چھوڑ۔ ماتمی دی زیارت کرنا چاہنا۔ سیدہ دا میرا لال قیداں نبھا نبھا تھک گیا۔ ہتھ بنھ کے آہدا اے، لکھ باقر ہووے تیریاں جتیاں توں وارا۔ سیدہ دے کیوں آہدا اے، کدی پتراں نوں کہیں ویچیا اے؟ سیدہ دے بابا مینوں ویچ چھوڑ، جیہڑے پیسے ضعیفہ دیویں، منت لا بازار چوں پھپھیاں دیاں چادراں۔ آواز آندا کتویں دیہاڑے، اماں چادر بغیر نہ ماں۔ جیہڑی آہدی اے ارمان میرے مان مک گئے۔